السلام علیکم عاصف صاحب۔ جی، وعلیکم السلام۔ عاصف صاحب، ایتھے میکڈونلڈ دے اگے ڈلیوری دے انتظار چ بیٹھے ہو، بیگ نال رکھیا تساں۔ کی کریے، دسو؟ اوہ آہندے نیں کہ تسی صحیح طرح پڑھیا نہیں، دھیان نہیں تساں کیتا۔ تسی نالائق ہو کہ نظام تعلیم چ مسئلہ سی جنہے تہانوں ایتھے ڈلیوری بوائے نہیں بنایا، ڈلیوری چاچو بنا دتا؟ سر، میں تے چلو نہیں پڑھیا صحیح طریقے دے نال، میں نکما ساں، نالائق ساں۔ تے جیہڑے وچارے، مینوں ایہہ دسو کہ جیہڑے اچھے خاصے پڑھن والے سی، جنہاں دے 90-90، 95-95% نمبر آئے نیں، اوہ وی باہر آ گئے نیں۔ ہاں، اوہ وی ایہی کر رہے۔ اوہ باہر آ کے تے اوہ وی ڈلیوری کر رہے نیں، کوئی ڈلیوری نہیں کر رہیا تے کوئی وچارا ریسٹورنٹ تے برگر لا رہیا اے، کوئی برتن دھو رہیا اے۔ تے مسئلہ ساڈے وچ، کوئی ساڈے دماغ چ مسئلہ اے کہ اوہ نظام تعلیم نہیں؟ سر، نہ ساڈے چ مسئلہ، نہ ساڈے دماغ چ مسئلہ اے۔ اگر ساڈے چ مسئلہ ہوندا، ساڈے دماغ چ مسئلہ ہوندا تے اسی ایتھے نہ آندے، ایہناں دے لیول تے پورا نہ اتردے۔ نظام تعلیم چ مسئلہ اے۔ ہاں۔ اور ساری خرابی دی جیہڑی جڑ اے، اوہ ساڈا اوہی اے کہ جیہڑوں سانوں نہ سکلز سکھائی جاندی اے، تعلیم سانوں کوئی دتی جاندی اے، کم سانوں کوئی کرایا جاندا اے۔ ہاں، ہاں۔ ڈاکٹر ہووے اوتھے، انجینئر ہووے، کوئی چکر نہیں ہونے۔ میں پچھلے دناں چ رپورٹ پڑھنا پیا، 7000 ڈاکٹر جیہڑا اوہ جاب لیس اے۔ ہاں، ہاں۔ ہن تسی اندازہ کرو کہ کی ماڑا بندہ ڈاکٹر بن سکدا اے؟ نالائق۔ نالائق بندہ یا ماڑا بندہ ڈاکٹر نہیں بن سکدا۔ ہاں۔ پہلے نمبر تے گل اے۔ 7000 ڈاکٹر جاب لیس۔ 7000 ڈاکٹر جاب لیس اے۔ ایہہ صرف ڈاکٹراں دی اک تعداد اے۔ فیر جے جاب لبھ وی جائے تے اوہناں نوں 35-40 ہزار دی لبھنی اے، 1.5 کروڑ لا کے۔ ہاں جی سر، 35-40 ہزار دی وی بڑی بھاڑ دے نال، بڑی اوکھے ہو کے لبھنی اے۔ اوہ وی پورا نظام بدلن دی نہیں لوڑ؟ پورا نظام زیرو توں بدلن دی لوڑ۔ ہاں، ہاں۔ سانوں بجائے کہ تعلیم دا کیڑا دین دے، تعلیم پڑھان دے، سانوں سکلز سکھائی جائے یا تعلیم دے نال سکل سکھائی جائے۔ ہاں۔ تسی ہن آپ دیکھ لو کہ سارے حکمران، سارے حکمراناں دے رشتے دار امیر نیں، وڈیاں پوسٹاں تے نیں۔ جنے غریب نیں، چاہے اوہ لائق نیں، چاہے کوئی وی نیں، اوہ وچارے یا تے جاب لیس نیں یا پریشان نیں، در بدر رل رہے نیں۔ غریب نوں صرف اوہناں نے بلاں دے وچ تے روٹی دے چکر چ ہی مارتا پھڑ کے کہ دماغ ایہدا نکلے ہی نہ، اس توں باہر ہی نہ جاوے۔ بلاں چ تے مہربانی عاصف صاحب، ہن ڈلیوری آ گئی اے، باقی گلاں۔ اوکے جی، اللہ حافظ۔